السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی دیکھ رہے ہو میرے یوٹیوب چینل۔ تے دوستو، اک ایمرجنسی بن گئی، افشانیاں نے گھر آ گیا سپ تے ریسکیو 1122 والی ٹیم انہاں بلائی ہے۔ تے اسی وی چلدے ہاں باہر تے ویکھدے ہاں، جے اگر سپ سانوں نظر آیا تے ٹھیک، جے نہ آیا تے بہرحال تہانوں باہر دا ماحول وکھاندے ہاں۔ تے ہن میں چلاں باہر۔ تے باقی ریسکیو 1122 والی ٹیم وی تہانوں وکھاندے ہاں۔ ہاں؟ افشان لوک گھر صاحب۔ ہاں ہاں ہاں۔ کیوں، کیا کر رہے؟ بانس ہمارے گھر تو نہیں ہے۔ نہیں۔ نہیں، کوئی نہیں پئی۔ وہ مل گئی مجھے۔ وہ مجھے مل گئی ہے۔ پھلو دے گھر سانپ آ گیا۔ ساری آئے وے پئے تسی ریسکیو ٹیم۔ تے آ جناب ریسکیو والا موٹر سائیکل کھلوتا۔ اس توں بعد عوام جیہڑی او وی سوٹی واپس لے آوے، ساڈے گھر وی آ سکدا۔ کمال ہے، اتنے گھر بن گئے نے، اس دے باوجود پتہ نہیں کیہڑے پاسے نکل آندے۔ ہاں، کدائیں نہ کدائیں نہ ودھے ہی ہوندے نے۔ تے اے دوستو، ساڈے کول اتھے پہلے نا بہت زیادہ سپ ہوندے ہن۔ تے ہن حالانکہ اتنی آبادی بن گئی، اس دے باوجود وی نا کدائیں نہ کدائیں سپ نکل ہی آندے۔ ریسکیو والی ٹیم جیہڑا نا فوراً ہی سپ نوں نپ لیا، مار لیا نے۔ بلال، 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 اُرا۔ اے ہن تہانوں وکھانا۔ بلال، ویڈیو بنا لے، ویڈیو بنا لے، بس تو۔ او جلدی پئی۔ ہاں؟ ان کے بچے بھی ہیں؟ بچے بھی ہیں نہیں اندر؟ نہیں ہے۔ اتھے انہاں ہک سپ جیہڑا بال آئی، سپ اس روڈ دے اُتے۔ بھائی، اساں خود ویکھیا، جیندا سپ 35 من دا۔ او 35 من نہیں، سوری، 35 کلو۔ ترے بندیاں کولوں چایا نہ جاندا۔ اچھا، او کوئی چیز کھادی ودا انجا۔ او مدہوش ہو گیا، اونوں جیندے نپ کے لے سٹیشن، اتھوں نہ رکھیا۔ فیر اونوں کوئی 24 گھنٹے پیا رہیا، اونوں کال کیتی وائلڈ لائف والیاں نوں، کوئی نہ آئے۔ فیر او جناب انہاں آکھیا بھئی اینوں نہ چھوڑ دینا۔ اچھا، فیر اونوں او جناب جنگل ہی لے گئے، انہاں ماریا شاریا۔ جنگل ہی چھوڑا، اس ٹائم انج گیا۔ اے بس اتھے تسی آئے۔ بس، بس۔ ہوگا۔ بس ٹھیک ہے جی، نہ صرف ہے اُتے چان دے۔ ایہہ کوئی شے کھادی ودا۔ ایہہ نہیں، ایہہ جیہڑا رس نہیں مارے، او کالا، فل کالا ہی۔ ہاں، تے فیر بہت زہریلا ہے سر۔ اک منٹ ٹھہرو جی، کوئی شے کھٹن دے، کتے شتے کوئی کھانے دے۔ چلو، بس، بس۔ بس پتہ لگسی لڑ گیا۔ اوئے، کہی لے آواں جی۔ جا، مجھے وہ کہی لے آ، جا۔ لے گئے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک۔ یار ونجن یار میری مینہ۔ اچھا تے دوستو، اے تساں ویکھیا سپ فوراً ہی جیہڑا نا قابو آ گیا تے او ریسکیو والے جناب مار کے نا تے ہن اونوں نا زمین ہی دبن لگے نے۔ اے بھائی ریسکیو والا تہانوں وکھانے آں۔ اے بھائی ریسکیو والا اس آ کے فوراً ہی سپ دے اُتے قابو پا لیا تے فوراً ہی جناب اونوں مار چھڈیا۔ تے ہن جیہڑا نا اس نوں زمین وچ دبن لگے نے۔ تے ہاں، ساڈے گھر تے کہندی ہے ہی کوئی نہیں، ساڈے گھر تے کوئی نہیں۔ کدے کیتی موئی؟ ساڈے گھر کوئی نہیں۔ کدے کیتی موئی؟ ہن جیہڑی لے آئے ہو۔ کیہڑی شے؟ سوٹی؟ او موئز دی ہے، موئز اپنے گھر لے گیا۔ تے ٹھیک ہے دوستو، ہن اتھے ویڈیو ختم کرنے آں، ملدے آں کسی نویں گل بات دے نال۔ اللہ حافظ۔